سیدہ ظاہرہ طیبہ طاہرہ جان احمد کی راحت پہ لاکھوں سلام۔ نبی علیہ الصلوۃ والسلام کی ظاہری آیات سے تشریف لے جانے کے بعد حضرت سیدہ فاطمہ الزہرا حضور کی قبر انور پر آئیں اور آپ نے یہ شعر پڑھے، صبت علیہ مصائب لو انہا صبت علی الایام سرن لیالیہ۔ فرمایا میرے محبوب دے غلاموں تو انو ہی بڑا درد ہے، لیکن فاطمہ الزہرا نو کتنا درد ہے۔ فرمایا جیڑا دکھ مینوں پہنچیا نا، جو دناں تے پوندا تے دن رات ہو جاندے۔ آپ 6 مہینے اس تو بعد زندہ رہیاں تے آپ مسکرائی نہیں، اور جلیا جے محبت ہوئے نا تے گل اتھے چلی جاندی۔ تینوں محبت ہی کوئی نہیں، نبی پاک دیاں شاناں تو بیان کرن دے بجائے تو کہنا فلانی شاید پتہ نہیں سی فلانی بات، تے سیدہ تو مسکرائی کوئی نہیں اس تو بعد۔ صحابہ دے رنگ سر میں جائے ہو گئے، دیوانے دی طرح گلیاں پھرن کہندے حضور نہیں ویکھے، حضور نہیں ویکھے یار، حضور نہیں ویکھے۔ حضرت بلال مدینہ پاک چھڑ کے چلے گئے۔ حضرت صدیق اکبر کیا بابا اذان تو دے، انہیں کیا ہوں اذان کوئی نہیں دینی، انہیں کہا یار دے، انہیں کہا نہیں دینی، انہیں کہا کیوں نہیں دینی؟ بخاری شریف موجود ہے، فرمایا لا تحمل مقام رسول اللہ خالیا، فرمایا جدو میں اذان دینا تے اس جگہ نو ویکھنا جتے حضور بیٹھے ہوندے سن، اور میرے کو اذان نہیں دین ہوندی۔ محبت ہوئے تے گل وچ ہور ہوندی، جی بندہ اندروں کینے دا بھریا ہوئے انہوں کی پتہ حضور دی شان۔ قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے، قدر نبی دا جانن والے سو گئے وچ مدینے۔ قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی، قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی۔ بسم اللہ تے اسم اللہ دا تے اے وی گہنا بھارا ہو۔ حضرت سلطان صاحب فرماندے باقی اسلام تے نور علی نور ہے، قرآن تے حدیث تے بزرگاں دیاں گلاں، بسم اللہ تے اسم اللہ دا تے اے وی گہنا بھارا ہو۔ اسلام وچ تے بسم اللہ دی قیمت کوئی نہیں، بسم اللہ تے اسم اللہ دا تے اے وی گہنا بھارا ہو، نال شفاعت سرور عالم چھٹسی عالم سارا ہو، حدوں بے حد درود نبی نو جیدہ ایڈ پسارا ہو، تے میں قربان تنہا تو باہو جنہ ملیا نبی سہارا ہو۔ کوک دلا مت رب سنے تے درد منداں دیاں آہی ہو۔ اسی تے درد بھرے لوگ، گلاں درد بھریاں ساڈے کول ہے۔ کوک دلا سلطان العارفین فرماندے کوک دلا مت رب سنے تے درد منداں دیاں آہی ہو، سینہ میرا دردیں بھریا تے اندر بھڑکن بھائی ہو، تیلا باج نہ بلن مشالاں تے درداں باج نہ آہی ہو، آتش نال یرانے لا کے باہو او سڑن کے نائی ہو۔ حضور نال محبت ہوئے تو پھر بندہ گل نہ کرے۔ حضرت سیدہ فاطمہ الزہرا فرماندیاں میں اتنے حضور دے جان تو بعد پریشان ہوئی، یارا لوگ اج کہندے جی صحابہ میلاد نہیں منایا تے گلاں کیوں جیاں کرنے؟ ساڈے بزرگاں نے لکھیا 3 صدیاں تک اندر درد نہ ہوئے تے پیو بھی مرے ہوئے تو کسی نو درد نہیں ہوندا چلیا۔ پیو میں ویکھیا لوگاں دے مرے ہوندے پینٹ وچ پا کے لوگ سیاست تے گفتگو کر رہے ہوندے، پیو دا جنازہ پیا ہوندا، اندر بندے نہ مرے ہوئے تے پھر تے گل ہی کوئی نہیں۔ اندر بندے دا مریا تو لوگ گلاں کرنے جی صحابہ میلاد نہیں منایا۔ ساڈے بزرگاں نے لکھیا، فرمایا 3 صدیاں 300 سال حضور دی امت نو حضور دا جڑا دنیا تو جانا سی وہی نہیں بھولیا۔ صحابہ اپنی اولاداں نو دسیا، انہاں اپنی اولاداں نو دسیا یار حضور گئے تے ساڈے تے گزری، حضور گئے تے ساڈے تے گزری۔ سیدنا صدیق اکبر جدو گل کردے تے منہ جو بھنے ہوئے گوشت نہیں بو آندی سی۔ صحابہ کیا جی مسواک کوئی نہ کرنے، اے تواڈے منہ چ بھنے ہوئے گوشت دی بو آندی؟ آپ نے فرمایا یار ایک گل نہیں، جدو رسول اللہ ظاہری دنیا تو تشریف لے گئے تے تسی تے رو پے، حضرت عمر تلوار چک لئی تے جناب ہوش بے ہوش ہو گئے، تواڈے رنگ بدل گئے تے صدیق نہیں رویا۔ جے میں رو پیندا تے مینوں کینے چپ کرانا سی؟ فرمایا میں وہ جڑا حضور دے فراق دا جڑا درد ہے نا میں اندر پیتا تے میرا دل جل گیا۔ ما زال جسمہ یجری حتی ماتا، کان سبب موت ابی بکر موت رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صدیق اکبر کا دنیا سے جانے کا سبب ہی یہ ہوا کہ آپ کا حضور کی جدائی میں جسم پگھلتا رہا، جب پگھل گیا تو صدیق چلے گئے اس دنیا سے۔